اج جاگتے شاہ امم مایا، او سونا جاگتے شاہ امم مایا، ونڈ دکھیاں دے غم آیا۔ پھر کیا جائے ذرا سارے کو سبحان اللہ۔ آج جاگتے شاہ امم آیا، افسو گل سن اے 500 نوٹ چکو تے پائی پڑھا کے واہ پا گسیو دے نہ ہوئے ہیں دے کتے چرا بد دوائی نہ کر دے کیوں جی؟ آج جاگتے شاہ، یہ توڑی خدمت ہے جڑی ناراضگی دی معافی دی آج توجہ کرے آج۔ آج جاگتے شاہ امم آیا، آج جاگ اصل دے کلا پیاسی نا، کلا پیاسی چارا نوٹ کلا پیاسی تے پریشان ہو رہا سی، وہ دا کوئی ساتھی ہوندہ تے چلو پیار رہن دے ہن چارا کلا پیاسی، میں کہا بھائی نے پڑھا دی کیوں جی؟ بندے مسکرا رہے ہیں، اللہ توڑا پیار قبول فرمائے۔ پھر کیا دعا؟ آج جاگتے شاہ امم آیا، وہ سونا جاگتے شاہ امم آیا، ونڈ دکھیاں دے غم آیا۔ ایک دفعہ سارے کہہ دیو محبت نال، پھر کہہ دیو وے آج جاگتے شاہ امم آیا، وہ سونا جاگتے شاہ امم آیا، ونڈ دکھیاں دے غم آیا۔ کوئی عبداللہ دا چین چمے، وہ کوئی زلف چمے، کوئی نین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، کوئی عبداللہ دا چین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے۔ اگلے جملے تے بولنا پوے گا، وہ بانے رب دا فضل تے کرم آیا، وہ بانے رب دا فضل تے کرم آیا۔ کئی بندے نہ ویسے شیر لا رہے ہیں مولوی صاحب تسی ٹھیک کہہ رہے ہو، جو کہہ رہے ہو ٹھیک کہہ رہے ہو، وہ واقعہ میں ٹھیک کہہ رہا ہے، پر سبحان اللہ کو اللہ تو نظر دے گا۔ پھر کہہ دے شیر کٹ لاؤ دے سبحان اللہ بہت ہی گزرا کا سارے کو سبحان اللہ۔ کنے درخت لگ دے نے جنت بولو اب بولو صحیح، ایک درخت لگدا ایک واری سبحان اللہ کہہ کتھے بولو تے جتی جان لگا کہ دی پا دی تے پٹے بھی جاندا ہے۔ توجہ کریا جی۔ آج جاگتے شاہ امم آیا، سونا جاگتے شاہ امم آیا، ونڈ دکھیاں دے غم آیا۔ کوئی عبداللہ دا چین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، بانے رب دا فضل تے کرم آیا، بانے رب دا فضل تے کرم آیا، ونڈ دکھیاں دے غم آیا۔ زندہ قبراں وچ پیندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی، زندہ قبراں وچ پیندیاں سی، بن مریاں قبری پیندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی۔ تیرا آونا او تیرا آونا او تیرا آونا ساڈے کم آیا، تیرا آونا ساڈے کم آیا، ونڈ دکھیاں دے غم آیا، ونڈ دکھیاں دے غم آیا۔ جگتے سردار رو آیا ہے، وہ جدی کل کائنات تر آیا ہے، جگتے سردار رو
آیا ہے وہ جدی کل کائنات تر آیا ہے جدی کل کائنات تر آیا ہے امتی دا بان حاکم آیا ونڈ دکھیاں دے غم آیا آ پڑھ لکتاب تو سنت دی آ پاڑی لکتاب تو سنت دی رب ڈگری دیسی جنت دی میرا پیر امام آمدہ انہوں خاص خیال غلام آمدہ انہوں خاص خیال غلام آمدہ دو جاگ وچ تم او دی رحمت دی دو جاگ وچ تم او دی رحمت دی رب ڈگری دیس جنت دی رب ڈگری دے سی جنت جملہ سنیا جے گل مکائیے او جیڑا سنت دا ہو بدارو سی او جیڑا سنت دا ہو بدارو سی او جنت دا حقدارو سی او جنت دا حقدارو سی نہیں ریس او دی عظمت دی وہ پر چھوڑ تو یار شرابانو کر خان پیار صحابانو کر خان پیار صحابانو نہیں ریس او نام دی عظمت دی او رب ڈگری دیسی جنت دی اللہ دی